بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال، اور میں ہاں شمائلہ نیاز۔ اج جناب والا 5 اگست ہے۔ اج کشمیر دی تاریخ دا سیاہ ترین کالا دن ہے۔ 5 اگست 2019 نوں مودی حکومت نے گھنونا کھیل کھیڈیا اور آرٹیکل 370 نوں ختم کر دتا، آرٹیکل 35اے نوں منسوخ کر دتا، کشمیر دی خصوصی حیثیت اوہدے کولوں کھوہ لئی، مقبوضہ وادی دے اتے غیر قانونی قبضہ کیتا اور بھارتی فاشسٹ سرکار نے کشمیریاں دی شناخت دے اتے حملہ کیتا، انہاں دا قومی تشخص پامال کیتا اور انہاں دے حق دے اتے ڈاکہ پایا۔ اور اج اس ظلم نوں پورے 7 سال ہو گئے نیں۔ 7 سال توں کشمیری بدترین ظلم سہندے پئے۔ کی دنیا نوں ایہہ ظلم نظر نہیں آندا پیا؟ کی عالمی طاقتاں سچ ویکھ کے وی اپنیاں اکھاں دے اتے ہتھ رکھ لیندیاں نیں یا پٹیاں بنھ لیندیاں نیں، انھیاں ہو گئیاں نیں؟ 5 اگست توں بعد مقبوضہ وادی دے وچ خوف دا راج جیہڑا اوہ ہجے تک قائم ہے۔ مودی حکومت نے کشمیر نوں دنیا دی سب توں وڈی جیل بنا کے رکھیا ہویا۔ ہر گلی دے وچ فوجی کھڑا ہے، مسلح فوجی کھڑے نیں، ہر موڑ دے اتے خوف دا پہرا بٹھا کے رکھیا ہویا۔ کشمیریاں نوں انہاں دے آپدے ہی گھر دے وچ قید کیتا ہویا۔ مواصلاتی نظام تہاڈے سامنے ہی ہے کہ بند کیتا ہویا ہے۔ نہ انٹرنیٹ چلدا ہے، نہ فون تے بندہ گل بات کر سکدا ہے، کیونکہ فون the service ہی معطل کیتی ہوئی۔ دنیا دا جیہڑا رابطہ ہے اوہ کشمیر دے نال نہیں جڑیا ہویا، کٹیا ہویا۔ اور ایہہ صرف اور صرف اک کوئی علاقائی تنازعہ نہیں ہیگا، ایہہ 1.5 کروڑ انساناں دی زندگی دا سوال ہے، انہاں دے بنیادی حق خود ارادیت دا معاملہ ہے۔ کشمیری آپدے حق واسطے ڈٹے ہوئے نیں، مسلسل قربانیاں دیندے پئے نیں، انہاں دا عزم اج وی اک پہاڑ طرح مضبوط ہے۔ اور پچھلے 7 سالاں دے وچ بھارتی درندگی دیاں تمام جیہڑیاں حداں سی، اوہ پار ہو گئیاں نیں۔ اک رپورٹ دے مطابق جیہڑی قابض فورسز نیں، انہاں نے 1100 توں زیادہ جیہڑے کشمیری نیں، انہاں نوں شہید کیتا ہے۔ اور جرم کی سی انہاں دا؟ انہاں دا جرم صرف اینا سی کہ اوہ اپنی آزادی منگدے پئے سی۔ انٹرنیشنل ہیومن رائٹس کمیشن دے اعداد و شمار اگر تسی دیکھ لو تاں بندے دا دل کنب جاندا یار۔ اوتھے بھارتی فوج نے 7151 جیہڑے نیں افراد، انہاں نوں اغوا کیتا اور انہاں دے وچ 4190 لوک نیں جیہڑے ہجے وی لاپتہ نیں۔ اور انہاں دے والدین جیہڑے نیں انہاں دی راہ تکدے پھردے۔ انہاں دیاں ماواں اج وی ہر روز روندیاں نیں۔ سال 2025 دے صرف اور صرف پہلے 8 ماہ the data اگر تسی اوہ دیکھو تاں اس عرصے دے وچ بھارتی فوج نے غیر قانونی حراست دے وچ 113 کشمیریاں نوں شہید کیتا، جدکہ عدالتی حراست دے وچ 1535 بے گناہ کشمیریاں نوں بے دردی نال مار دتا گیا۔ کی ایہہ کھلا قتل عام نہیں ہے؟ مقبوضہ کشمیر دے وچ بھارتی فوج دا ایہہ ظلم، ایہہ ختم ہون دا ناں ہی نہیں لیندا پیا۔ برطانوی اخبار جیہڑا ہے، اوہنے وی جیہڑے نیں خوفناک انکشافات کیتے نیں۔ مقبوضہ وادی توں 2000 توں زیادہ اجتماعی قبراں ملیاں نیں اور انہاں قبراں دے وچ لاشاں کیندیاں سی؟ کون لوک نیں ایہہ؟ انہاں دا قصور کی ہے؟ بھارتی حکومت دے کول ایہدا کوئی جواب نہیں ہوندا۔ مقبوضہ کشمیر دے وچ 10 لکھ توں زیادہ بھارتی فوجی موجود نیں، یعنی 10 لکھ فوج جیہڑی ہے اوہ صرف کشمیر چ تعینات کیتی ہوئی ہے ظلم دے انبار لاؤن واسطے۔ انہاں فوجیاں نوں کالے قوانین دے تحت تحفظ وی حاصل ہوندا ہے اور انہاں نوں فیر قانون توں استثنیٰ وی ملیا ہویا ہے، یعنی ایہہ قانون دی پکڑ توں آزاد نیں۔ ایہہ چاہے کسے نوں گولی مارن، چاہے کسے دا گھر ساڑن، انہاں نوں کوئی پچھن دسن والا نہیں اور نہ ایہہ کسے نوں جواب دین والے نیں۔ کی ایہی بھارت دی ماورائے عدالت دیاں کاروائیاں نیں؟ بھارتی مظالم نے کشمیریاں دی جیہڑی معیشت ہے اوہ تباہ و برباد کر کے رکھی ہوئی ہے۔ مسلسل بندشاں دے کر کے کاروباری زندگی اوہ ختم ہو چکی ہے۔ جیہڑی ایہہ سیاحت جیہڑا ہیگا ہے، اس توں وابستہ 44,500 کشمیری نیں، اوہ بیچارے بے روزگار نیں۔ انہاں دے گھراں دے چولہے نیں، اوہ ٹھنڈے پئے نیں۔ انہاں دے بچے فاقے کرن تے مجبور نیں۔ مودی سرکار جیہڑی ہے، اوتھے دی آبادی دا جیہڑا تناسب ہے، اوہ چاہندی ہے بدلنا۔ اوہ باہر توں ہندوآں نوں لیا کے اوتھے آباد کردی پئی ہے تاکہ ساڈا قبضہ ہووے ایتھے، مسلمان ختم کیتے جان ایتھوں۔ اوہ کشمیریاں نوں اوہناں دی آپدی زمین دے اتے اقلیت بنانا چاہندی ہے کہ تسی بہت تھوڑے جیہے ہو، زیادہ ایتھے ہندو آباد نیں۔ اور ایہہ کوئی معمولی گل نہیں ہیگی، ایہہ بڑی گہری سازش ہے۔ اک انتہا پسند ہندو سلطنت قائم کرن دا اک خواب۔ اج پاکستان سمیت دنیا بھر دے وچ یوم استحصال منایا جاندا پیا۔ پورا پاکستان آپدے کشمیری جیہڑے بھین بھرا ہیگے نیں، اوہناں دے نال کھڑوتا ہویا ہے۔ ملک دے کونے کونے دے وچ ریلیاں کڈھیاں جا رہیاں نیں۔ اسلام آباد دے ڈی چوک دے اتے عوام دا جیہڑا سمندر ہے، اوہ دیکھن نوں ملیا۔ وفاقی وزیر امیر مقام نے ریلی دے نال خطاب کیتا اور واضح کیتا ہے کہ بھارت دا یکطرفہ اقدام قبول نہیں ہیگا۔ مقبوضہ کشمیر دے وچ کوئی وی باہر دا بندہ آباد نہیں ہو سکدا۔ کراچی دے وچ پیپلز سیکرٹریٹ توں مزار قائد تک جیہڑی نا واک ہوئی ہے۔ صوبائی وزیر سعید غنی نے مودی حکومت دی شدید مذمت کیتی ہے اور آکھیا ہے کہ مودی فاشزم جیہڑا ہے نا، اوہنوں ایہہ فروغ دیندا پیا۔ پشاور دے وچ گورنر فیصل کریم کنڈی نے ریلی دی قیادت کیتی ہے اور اس عزم دا اظہار کیتا ہے کہ اوہ دن دور نہیں ہیگا جدوں کشمیر آزاد ہوئے گا۔ پاکستانی قیادت دا پیغام بالکل واضح اور دو ٹوک ہے کہ صدر مملکت آصف علی زرداری نے اک بہت وڈا بیان جیہڑا دتا ہے، اس بیان دے وچ اوہناں نے آکھیا کہ جنوبی ایشیا دا امن کشمیر دے نال جڑیا ہویا ہے۔ بھارت دے غیر قانونی اقدامات ایہہ قانون نوں نہیں بدل سکدے۔ پاکستان جیہڑا اوہ ہر سطح دے اتے کشمیریاں دی حمایت جاری رکھدا ہے اور جاری رکھے گا۔ وزیر اعظم شہباز شریف نے آکھیا ہے کہ بھارتی اقدامات جیہڑے نیں اوہ بین الاقوامی قوانین دی خلاف ورزی نیں اور پاکستان دنیا دے ہر جیہڑا نا اوہ فورم دے اتے کشمیریاں دی آواز چکدا ہے۔ نائب وزیر اعظم اسحاق ڈار نے وی ایہہ مطالبہ کیتا ہے کہ مسئلہ کشمیر اقوام متحدہ دیاں جیہڑیاں قرارداداں نیں، اوہدے مطابق حل ہونا چاہیدا ہے۔ پاکستان دی جیہڑی اعلیٰ عسکری قیادت ہے، اوہنے وی کشمیریاں دے نال اظہار یکجہتی کیتا ہے۔ فیلڈ مارشل اور تمام سروسز جیہڑے چیف نیں، اوہناں نے اک مضبوط پیغام دتا ہے۔ مسلح افواج کشمیریاں دی جدوجہد واسطے، آزادی واسطے نال کھڑی ہے۔ I S P R دے مطابق اشتعال انگیز بیانات دے نال خطہ تباہ ہوئے گا اور خطے دا امن کبھی پائیدار نہیں بن سکدا۔ بھارتی مظالم دے اتے شدید تشویش دا وی اظہار کیتا گیا۔ پاکستانی قوم اور افواج آپدے کشمیری بھراواں دے بالکل نال کھڑی ہے، لیکن افسوس دی گل ایہہ ہے کہ عالمی برادری چپ کر کے بیٹھی ہے۔ ایہنوں کنا چر ہو گیا سمجھاندے ہوئے کہ دیکھو یہ ہو رہا ہے، بھئی آہ کرن دی ضرورت ہے، نہیں۔ پچھلے کنے عرصے توں آپاں صرف ایہی بیانات دینے آں، جیہڑی میں تحریر تہانوں پڑھ کے سنائی ہے، ایہی کردے آں کہ ہم نے یہ مدعا اٹھا دیا ہے، یہ معاملہ ایسے حل ہونا چاہیے، لیکن یہ معاملہ جوں کا توں ہے۔ کیوں؟ کیونکہ ایہدی وجہ ایہہ ہے کہ عالمی برادری وچ اپنا ان پٹ نہیں پاندی ہیگی۔ وڈیاں وڈیاں طاقتاں جیہڑیاں نیں، اوہ آپدے مفادات دی خاطر بالکل چپ کر کے بیٹھیاں نیں۔ انسانی حقوق دے علمبردار ادارے ایہہ ستے پئے نیں، جاگدے ہی نہیں پئے۔ کی کشمیری انسان نہیں ہے؟ کی اوہناں دے خون دی کوئی قیمت نہیں ہے؟ عالمی برادری جیہڑی ہے نا، ہن اوہنوں کم از کم جاگنا چاہیدا ہے اور بھارت دا ایہہ بھیانک چہرہ دنیا دے سامنے بے نقاب ہونا چاہیدا ہے۔ عالمی اداریاں نوں آپدی مجرمانہ جیہڑی خاموشی ہے، ایہہ وی توڑنی پئے گی۔ اقوام متحدہ نوں فوری طور دے اتے اپنی ذمہ داری پوری کرنی پئے گی۔ بھارتی افواج دی جیہڑی خون دی ہولی ہے، ایہہ بند کروانی پئے گی۔ کشمیریاں نوں اوہناں دا بنیادی حق دینا پئے گا، اوہناں دی رائے نوں تسلیم کرنا پئے گا۔ کشمیری عوام نوں اوہناں دے مستقبل دا فیصلہ ایہہ خود کرن دین دی اجازت ہونی چاہیدی ہے اور ایہی خطے دے وچ پائیدار امن دی اک واحد ضمانت ہوئے گا۔ کشمیریاں دیاں قربانیاں کدی وی ضائع نہیں جان گیاں۔ ظلم دی ایہہ رات جیہڑی ہے، ایہہ لمی ضرور ہو گئی ہے، لیکن ختم ہوئے گی۔ کشمیریاں دے صابرانہ عزم دی جیہڑی ہے نا، اوہ جت ہوئے گی اور آزادی جیہڑی صبح ہے، اوہ ضرور دیکھن نوں ملے گی اور بھارت دا غاصبانہ قبضہ ایہہ ضرور ختم ہوئے گا۔ حق اور سچ دی فتح ہوئے گی۔ لیکن سوال فیر وی ایہی ہے کہ بس گلاں واہوا لچھے طرح کرنیاں آندیاں نیں، صرف بیانات کافی نہیں ہوندے۔ ایہہ مذمتی الفاظ جیہڑے نیں، ایہہ زخم نہیں بھر سکدے، ہرگز نہیں۔ ایہدے واسطے اک واری فیر کوٹ کرنا چاہواں گی کہ عالمی برادری نوں جاگنا پئے گا اور جو معیار دنیا دے سامنے تنازعات دے اتے لاگو ہوندا ہے، اوہی معیار جیہڑا اوہ کشمیر دے اتے لاگو ہونا چاہیدا ہے۔ اقوام متحدہ دیاں جیہڑیاں قرارداداں نیں، ایہہ کدوں تک صرف اور صرف کاغذاں تک ہی محدود رہن گیاں یا ایہدے وچ دبیاں رہن گیاں؟ کشمیریاں نوں استصواب رائے دا پورا پورا حق ہے، ایہہ کدوں ملے گا؟ تسی ایہہ سوچو کہ جو ادارے انسانی حقوق دے دعویدار نیں، اوہ کتھے نیں؟ جو تنظیماں ہر جگہ تے انصاف دی گل بات کردیاں نیں، اوہ کتھے نیں؟ اوہ کشمیر دے اتے کیوں چپ بیٹھیاں نیں؟ ایہہ خاموشی محض اک بے حسی نہیں ہے، ایہہ خاموشی ظلم دے وچ وی شراکت داری ہے۔ اور تاریخ اس خاموشی نوں وی کدی معاف نہیں کرے گی۔ ظلم تاں اوہنے معاف نہیں کرنا، اوہنے ایہہ خاموشی وی معاف نہیں کرنی۔ ایہہ مسئلہ صرف علاقے دا نہیں ہے، ایہہ کوئی سرحدی تنازعہ نہیں ہے۔ ایہہ 1.5 کروڑ جیہڑے انسان نیں، انہاں دا بنیادی حق ہے، انہاں دے حق خود ارادیت دا مسئلہ ہے۔ اور جدوں تک ایہہ مسئلہ حل نہیں ہوندا، تے امن سوچنا وی نہ، ایہہ صرف اک خواب رہوے گا۔ سو جیہڑے بینگ پاکستانی، ساڈے جیہڑے دل نیں، اوہ اج وی کشمیریاں دے نال دھڑکدے نیں، ٹھیک ہے؟ اور تہاڈی جیہڑی آہ ہے، اوہ ساڈی آہ ہے۔ تہاڈی ہر جدوجہد جیہڑی ہے، اوہ ساڈی جدوجہد ہے۔ سو لہٰذا ایہہ جیہڑا نام نہاد بھارت ہیگا، ایہہ سن لوے کہ زنجیراں پاؤن دے نال حوصلے نہیں ٹٹدے، اور گولیاں جیہڑیاں ہے، انہاں دی تڑ تڑ جیہڑی ہے، اوہ سچائی نہیں دبا سکدی۔ کشمیر پاکستان دی شہ رگ ہے اور شہ رگ دے اتے ہتھ پاؤن آلیاں دا ہتھ ایہہ کٹیا وی جائے گا۔ اوہ دن دور نہیں ہیگا، چھیتی آئے گا۔ بہرحال، پروگرام دے وچ اک بریک شامل کردے ہاں، بریک توں بعد گل بات جاری۔